كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. اللهم اكفني شر الناس. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. صدق الله مولانا العظيم. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، پہن لو کرتا گلے میں محمد کی غلامی کا. حمدہ ثناواں کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمات اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے جڑا کل کائنات دا خالق و مالک، حاجت روا، لجپال، غوث اعظم، دستگیر، غریب نواز اور پروردگار اللہ رب العالمین دی ذات پاک واسطے بے حد و حساب درود و سلام امام القبلتین، امام الاولین والآخرین، امام المرسلین، خاتم النبیین، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے ذی وقار واجب الاحترام دوستوں اور بزرگوں، عزت لائق نہایت ہی قابل صد احترام میری نہایت ہی پردہ نشین ماؤں اور بہنوں، جمعۃ المبارک دیاں مقدس مطہر منزہ بابرکت گھڑیاں دے اندر آج دا جو موضوع سخن ہے بڑا ہی اہم ترین موضوع ہے، جس دا عنوان ہے نظر دی حفاظت، اکھاں دی حفاظت، آوارہ نگاہی تو بچن واسطے اللہ رو دے رسول نے ساڈے تے کی احکامات جاری فرمائے نے
آئیے بڑے محبت دے نال بڑے پیار دے نال انشاءاللہ شرح صدر دے نال بیان کرنے دا ارادہ رکھدا ہاں۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرما دے، اور اللہ سن سنا کے میرے سمیت اللہ پاک سب نو عمل کرنے دی توفیق عطا فرما دے۔ مالک کائنات نے بڑی ہی محبت دے نال اور پیار دے نال اس بات دا اعلان فرمایا، قُل لِّلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ، مومن مردوں اپنی نگاہاں نو نیچا رکھیا کرو، وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، اور اپنی عزتاں دی حفاظت کرنی ہے، ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ، اے پاکیزگی دا باعث ہے، ان اللہ خبیر بما یصنعون، بے شک اللہ بڑا باریک بین نگاہاں دے نال تانوں ویکھ رہا ہے۔ نماز دا حکم مالک کائنات نے مرد اور عورت واسطے برابر دیتا ہے کہ مرد واسطے بھی نماز ہوئی، عورت واسطے بھی نماز ہوئی۔ روزے دا حکم دیتا، مالک کائنات نے اعلان فرمایا، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، فرمایا مومن اے ایمان والیو تواڈے تے روزے فرض کر دیتے گئے نے۔ نماز دا بھی حکم مرد عورتاں واسطے اکٹھا، روزے دا حکم بھی مرد عورت واسطے اکٹھا، زکوٰۃ دا حکم بھی مرد اور عورت، مرد امیر ہے تو مرد دیوے، عورت دے کولے زیور اتنا ہے تو عورت دیوے۔ مگر جدوں اکھاں دی واری آئی، نگاہ دی واری آئی تو اللہ پاک نے اکو حکم نہیں دیتا، بلکہ مومن مرداں نو علیحدہ حکم دیتا اور مومن عورتاں نو علیحدہ حکم دیتا۔ دو جگہ تے اللہ پاک نے سورہ نور دے اندر دو آیات مبارکہ دے اندر ایمان والیاں نو مخاطب فرمایا، مومن مرداں نو بھی اور مومن عورتاں نو بھی علیحدہ حکم دیتا۔ آئیے پہلا حکم مومناں نو کہ جڑے ایمان والے نے، جڑے اللہ والے نے، کلمہ پڑھن والے مومن مرد، اللہ پاک نے سورہ نور دے اندر بڑے پیار دے نال، بڑی محبت دے نال، بڑے ہی نہایت ہی پیارے انداز اندر اللہ نے اپنے مومن بندیاں نو مخاطب فرمایا۔ میرے اور تیرے خالق و مالک نے اپنے پیارے بندیاں نو اس طرح مخاطب فرمایا قُل لِّلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ، اے میرے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم مومن مردانو اعلان فرما دیو، مومن مردانو حکم فرما دیو۔ اللہ کس بات دا حکم؟ یغضوا من ابصارہم، فرمایا کہ جدوں زمین اتے چلن اپنے گھر تو باہر جان، فرمایا کہ اپنی نگاہاں نو تھلے کر لین، اپنی نگاہاں نو جھکا کر کے چلن، وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ،
لہم اور اپنی شرمگاواں دی بھی حفاظت کرن نگاواں دی حفاظت شرمگاہ دی حفاظت اللہ جی اگر ان دونوں چیزاں دی حفاظت کریں گے مالا ملے گا کی کائنات دے مالک نے اعلان فرمایا ذالک ازکا لہم فرمایا کہ اگر تجھی نگاہاں دی حفاظت کرو گے نگاہاں جھکا کے چلو گے لوگاں دیاں بیٹیاں نو اپنی نگاہاں تو بچاؤ گے لوگاں دیاں ماواں نو اپنی بد نظری تو بچاؤ گے لوگاں دیاں بہناں تے بیٹیاں نو اپنی گندی نظر تو بچاؤ گے نگاہاں نیچیاں کر کے چلو گے اپنی عزت دی حفاظت کرو گے نا ذالک ازکا لہم اللہ دے پاکیزگی دا باعث ہے اللہ دل میں تو ہر قسم دی غلاظت تو بچا لواں گا ہر قسم دی گندگی تو محفوظ کر دیاں گا ان اللہ خبیر بما یصنعون فرمایا کہ اللہ تے اپنے بندیاں دی تمام تر حرکات و سکنات نو باریک بیلی نگاہ نال ویکھریا جینا اے تا مرداں واسطے ہن عورتاں واسطے اللہ نے علیحدہ آیت نازل فرمائی علیحدہ حکم جاری فرمایا وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ اے میرے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم مومنہ عورتاں نو بھی حکم فرما دیو اپنی نگاہاں نو جھکا کے چلن مت کسے غیر محرم والے گندیاں نگاہاں نال ویکھن مت کسے دے بھائی وال کسے دے بیٹے وال ویکھن گندیاں نگاہاں نال نہیں بلکہ مرد بھی اپنی نگاہاں نو جھکا کے چلن عورتاں بھی اپنی نگاہاں نو جھکا کے چلنا وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ اور فرمایا کہ اپنی عزت دی حفاظت کرنا وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ اور اپنی زیب و زینت والی بناؤ سنگار والی اور اپنے سونے پہنن والے جناب سینے نو چھپا لین اور ان عذاباں نو چھپا لین الا ما ذکر منها وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ فرمایا کہ اپنی اکھانوں اور اپنی نگاہوں جھکا کر کے چلنا اللہ اکبر کتنی عمدہ بات میرے رب نے سمجھائی مردان علیحدہ حکم عورتان علیحدہ حکم دے کے سمجھایا اپنی نگاہوں جھکا کے چلو مت کسی وال نگاہوں اٹھا کے دیکھو نا اللہ پاک نے انسان جتے 360 جوڑا تا فرمائے اوتھے اللہ نے انسان ایک بہت بڑی نعمت عظیم نعمت اکھ بھی عطا فرمائی ہے نا اکھاں عطا کر کے نال ہی مالک نے فرمایا کہ انہاں دی حفاظت بھی کرنی ہے انہوں جناب آوارہ نہیں چلانا ادھر ادھر نہیں پھیرنا اے نگاہاں بھی تیری اکھ بھی میرے قبضے دے اندر ہے اگر تو انہوں آوارہ چلائیں گا برائی اندر استعمال کریں گا فرمایا کہ پھر تینوں ادھا حساب ہی دینا پائے گا آئیے مالک کائنات نے
قرآن مجید فرقان حمید دے اندر 30واں پارا سورۃ البلد دے اندر میرے رب نے انج اعلان فرمایا الم نجعل لہ عینین، اے میرے بندے کیا میں تینوں دو اکھاں تا نہیں جے کیتیاں؟ جی اللہ دے قرآن دے ایک اور مقام سورۃ النحل آیت نمبر 26 مالک کائنات نے فرمایا واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اللہ نے اللہ اوے جنے تانوں پیدا کیتا تواڈیاں ماواں دے پیٹاں دے اندروں لا تعلمون شیئا، جدوں تسی کچھ بھی نہیں جاندے سونا، جدوں تانوں کسے چیز دا پتہ نہیں سینا، وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ، او اللہ اوہی ہے جن نے تانوں سنن واسطے کان عطا کیتے، والابصار اور دیکھن واسطے اکھاں عطا کیتیاں، والافئدہ اور اللہ نے تواڈے سینے دے اندر دل پیدا کیتا، لعلکم تشکرون۔ اے کان اکھاں دل اللہ نے کیوں عطا کیتا؟ تاکہ تسی اللہ دا شکریہ ادا کرو، اللہ دا شکریہ ادا کرو نا۔ مگر آج کیا معاملہ، اللہ دی اتنی بڑی عظیم نعمت کھلو اسی اونجی استعمال نہیں کرتے جویں کرنی چاہیے نا۔ کوئی کہن والے تھے بڑے پیارے انداز نال کہہ گیا، آندہ جہاں میں ہے عبرت کے ہر سو نمونے، جہاں میں ہے عبرت کے ہر سو نمونے، مگر تجھے اندھا کیا رنگو بو نے۔ عبرت دے بڑیاں چیزاں نے تیرے ویکھن واسطے اللہ نے بہت کچھ پیدا کیتا جے، مگر انسان او نہیں ویندا جیڑا رب نے کیا جے، انسان اپنی من مرضی نال ویکھدا جے۔ اللہ اکبر۔ قرآن مجید اندر اللہ نے اعلان فرمایا، کئی مقامات تے اکھ دا تذکرہ فرمایا، مالک کائنات نے اعلان فرمایا فانظروا کیف کان عاقبۃ المکذبین۔ فانظروا دیکھو، کیف کان عاقبۃ المکذبین، اسی جھٹلانے والیاں دا انجام کیویں کیتا ہے، اسی انہاں نوں کیویں نشت و نابود کیتا۔ اللہ پاک دا قرآن ایک اور مقام تے انج اعلان فرما رہا، فرمایا کہ اگر تسی ویکھنا تے ویکھو، غور کرو، فکر کرو، افلا ينظرون الى الابل کیف خلقت، اگر ویکھنا تے اونٹ دی تخلیق ویکھو اللہ نے کیویں عجیب و غریب پیدا کیتا جنا۔ مکہ مکرمہ دا عظیم مفتی، بڑا ہی عالم بندہ، بڑا ہی ولی بندہ، نیک صالح بندہ، کیڑا وہ بندہ جیلا؟ فرمایا کہ مکہ مکرمہ دا مفتی اعظم بندہ جیلا۔ انہاں دے کولوں کسے نے پوچھیا، مفتی صاحب، امام صاحب، امام ابن باز رحمہ اللہ کو سوال ہویا، اکھاں کوئی نہیں جل، اکھاں تو نبی نے لے، اکھاں کوئی نہیں مگر اللہ نے اتنا دین دا علم دیتا ہے کہ پوری دنیا دا مفتی اعظم ہے، پوری دنیا دے اندر
بہت بڑا مفتی بہت بڑا عالم جینا سوال کرنے والے نے پوچھیا امام صاحب اگر اللہ تانوں اکھاں عطا کر دے اکھاں دے تے تسی سب تو پہلے کیڑی چیز ویکھن دی خواہش کرو گے نا کیڑی چیز ویکھن دی تمنا رکھ دے ہو نا فرمایا کہ اللہ اگر مینوں اکھاں عطا کر دے میں سب تو پہلے اونٹ نوں ویکھاں گا کیونکہ اللہ پاک نے فرمایا افلا ينظرون الى الابل کیف خلقت فرمایا کہ لوگو اونٹ دی تخلیق ویکھو میں اونٹ نو کیویں پیدا کیتا جیلا میں اونٹ دی تخلیق کس انداز نال کیتی ہے نا آئیے مسلمانوں آؤ پیارے ساتھیو سنو اکھاں دی تباہ کاریاں تو بچ جاؤ اس اکھ دے تباہ کاریاں لیاں نے آج اس اکھ نال لوگاں دیاں بیٹیاں محفوظ نہیں لوگاں دیاں بہناں محفوظ نہیں چورستے محفوظ نہیں بازار محفوظ نہیں دکاناں محفوظ نہیں اللہ اکبر کبیرہ گلی محلیاں دے اندر دیکھو بازاراں دے اندر دیکھو لوگاں دیاں بہناں دے ول نگاہاں اٹھا اٹھا کے ویکھ دے ہو نگاہاں پاڑ پاڑ کے ویکھ دے ہو میرے اور تیرے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا اے میرے علی اللہ نے پہلی نگاہ معاف کر دیتی ہے اگر اچانک نگاہ پہ جائے اچانک تیری کسی دن نظر پہ جائے فرمایا کہ فوراً تھلے کر لو اللہ نے پہلی نگاہ معاف کر دیتی ہے مگر دوسری مرتبہ نگاہ دے پیچھے نگاہ نہیں لگانی فرمایا کہ اللہ نے اس چیز نو تواڈے تے حرام کر دیتا اللہ پاک نے اس چیز نو تواڈے تے حرام کر دیتا جیلا کائنات دے نبی نے اعلان فرمایا سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن الفجاء فأمرنی ان اصرف بصری نبی کائنات نے فرمایا میری امت لوگو اپنی نگاہاں نو جھکا کر کے چلو نا نگاہاں اٹھا اٹھا کر کے نہیں چلنا نگاہ بھی ایک تیر ہے نگاہ بھی ایک تیر ہے آج دیکھو شادیاں دے اندر میں ویکھدا جے لوگاں دیاں بیٹیاں بہناں ایلا بناؤ سنگار کر کے آندیاں نے ایلے میک اپ کر کے آندیاں نے اللہ اکبر کبیرہ کہ ویکھن والا مجبور ہو جلدا ہے کہ جناب اینا میک اپ کیتا جلا ایلی بناؤ سنگار کیتی جے فرمایا کہ نا مومن بے اور مومنہ اور تو انجل نہیں کرنا مسلمان دی بیٹی چار دیواری دے اندر اپنی زیب و زینت کرے اپنا بناؤ سنگار کرے عورت دا معنی پردہ ہے عورت دا معنی کی ہے پردہ چھپانا اپنا ایک ایک انگ چھپانا زنا صرف اس بات دا لا نہیں کہ جناب بندہ اپنی حفظ پوری کرے ہاتھ دا بھی زنائیں پیراں نال چل کے جان دا بھی زنائیں اور اکھاں نال ویکھن دا بھی زنا جے اگر بندہ پورا زنا نہیں کردا تو اکھاں نال ویکھ کے لوگاں دیاں بہناں اور بیٹیاں بد نظری نال گندی نگاہ دے نال بری نگاہ دے نال کسے دی بہو بیٹی نو دیکھنا یہ بھی تیرا زنا ہے یہ بھی تیرا زنا دے اندر شامل ہوئے گا تو کائنات دے نبی نے فرمایا غض البصر
لوگوں نگاہاں نو جھکا کر کے چلنا جینا اللہ اکبر اپنی نگاہاں نو اٹھا اٹھا کر کے گلی بازاراں دے اندر نہیں جے چلنا اپنی نگاہاں نو نیچا رکھ کے چلنا جینا کسے دی بہن بیٹی تیری نگاہ تو بچ جائے یہ بہت بڑی بات ہے نا آئیے پیارے ساتھیو میرے نبی نے اعلان فرمایا جیڑا بندہ اللہ دے کولوں ڈردیاں ہویا اللہ دے کولوں ڈردیاں ہویا اپنی نگاہ نو جھکا کے چلدا جینا اپنی نگاہاں نو جھکا لیندا ہے اگر انہوں کوئی برائی دی دعوت بھی ملدی ہے اگر برائی دی دعوت ملدی ہے اے بندہ اللہ کولوں ڈر کے آندا ہے اللہ تو مینوں معاف کر دے اللہ میں اس برائی دے اندر داخل نہیں ہونا چاہتا اور اپنی نگاہاں نو جھکا لیندا ہے فرمایا کہ نے برائی تو اپنی نگاہاں جھکائیاں نے اللہ دے ڈر دی وجہ دے نال اللہ دی خوشنودی حاصل کرن دے وجہ نال فرمایا کہ اللہ پوری کائنات نو اس بندے دے سامنے جھکا دے گا اللہ پوری کائنات نو اس بندے دے سامنے جھکا دے گا جڑا رب دے سامنے چک گیا جڑا رب کولوں ڈر گیا فرمایا کہ اللہ انہوں دونوں جہاناں دیاں عزتاں عطا کر دے گا اللہ اکبر ایک دن میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی نو کسے کام بھیجیا جیلا اللہ اکبر پیارے ساتھیو جہانیاں دے اندر رہنے والے ہو مرکز عثمان غنی دے اندر جمعہ ادا کرنے والے ہو سنو میرے نبی نے اس صحابی نو بھیجیا جا فلاں کام کر کے آ صحابی چلدا جا رہا ہے چلدا جا رہا جینا حتیٰ کہ ایک گھر دے کولوں دی گزری ہے دروازہ کھلیا جینا صحابی دی اچانک نگاہ پئی دیکھیا کہ گھر دے اندر ایک عورت جناب سر اتے دوپٹہ کوئی نہیں انجی لنگے منہ بیٹھی ہے اللہ اکبر کبیرہ اس صحابی رسول صلی اللہ علیہ وسلم دیا چیخان نکل جاندیاں نے نکل جاندہ دوڑ کے پہاڑاں والے پہاڑاں دے اتے جا کے چیخا مار مار کے روندہ جینا ہائے میرے کولوں کیسا جرم ہو گیا حالانکہ ارادہ تن نہیں ویکھیا مڑ مڑ کے نہیں ویکھیا جی میں اسی لوگاں دیاں بیٹیاں اور بہناں وال ویکھ دے ہیں فرمایا کہ صحابی نے انجل نہیں ویکھیا بلکہ اچانک نگاہ پہ گئی معمولی جی نگاہ پہ گئی اور زارو قطار رو رہا ہے آندہ ہے اور تو اللہ نو کی جواب دے گا اپنے نبی نو کیڑا منہ بکھائے گا اور اپنے رب نو قیامت والے دن کیڑا منہ دکھائے گا روندیاں چیخا مار دیاں اج پہاڑاں دے اندر تر جاندا ہے سارا دی رات ہوندی تے پہاڑاں دے تے آ جاندا چیخو پکار کردا دل ہوندا تے جناب جنگلاں دے اندر چھپ جاندا کئی دن گزر گئے میرے نبی فرماندے نے ساتھیو فلاں میں بندے نو کام بھیجیا سی نا اج تک نہیں آیا پتہ کرو کی ہو گیا اور نہ کی مسئلہ بن گیا صحابہ گئے لے تلاش کردیاں پہاڑاں دے وچ پہنچ جاندے لے بکریاں دا چرواخا بکریاں چروان والا بکریاں چرا رہا جنا صحابی پوچھتے نے یار ایس نا دا کوئی بندہ ویکھیا ہوئے یا آندیاں جاندیاں وہ آندہ جی ایک بندہ میں ویکھیا جے دل جنگلاں دے اندر چھپ جاندا جے رات ہوندی ہے تے پہاڑاں دے اوتے آ کے چیخا مار کے روندا ہے زارو قطار روندا جے نا آندہ اللہ تو مینوں معافی کر دے
میرے کو بڑا سخت گناہ ہو گیا، میرے کو زیادتی ہو گئی، اللہ اکبر کبیرہ۔ تے میرا رب کی آندہ جل وَقُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رحمت اللہ۔ میرے بندیو، اگر تواڈے کولوں اپنی جنت دے ظلم ہو جائے، کوئی غلطی سرزد ہو جائے، تے فرمایا کہ پریشان نہ ہویا جے۔